الف ابتدا میری بنا الزام لکھنی اے، اجاں میں میم لکھنی اے، اجاں میں لام لکھنی اے۔ میرا مقصد حیاتی دا اجے پورا کدوں ہویا اے؟ اجاں کوفے دا پدھ لکھنا اے، اجاں ہک شام لکھنی اے۔ جٹیانہ صاحب، جٹیانہ صاحب، کیا بات ہے، واہ، واہ، واہ۔ مہربانی مظہر بھائی، مہربانی۔ مہر امان اللہ صاحب، مہربانی۔ اپنے اللہ تے اوہدی رضا واسطے بوہا خیبر دا بھنن دی چس آ گئی۔ اپنے اللہ تے اوہدی رضا واسطے بوہا خیبر دا بھنن دی چس آ گئی۔ دھرتی کربل دی ساری گواہ بن گئی، نال دشمن دے کھنن دی چس آ گئی۔ ایویں زندگی میں انجم ونجیندا رہیا، در بیگانے دے جھکن دی کی لوڑ ہے؟ جیہڑا قاتل نوں شربت پیویندا رہیا ہے، ایسے مولا نوں منن دی چس آ گئی۔ نعرۂ حیدری! واہ واہ۔ آیا بندے دے نعرہ مارنا جی نکل جا۔ ظلم دے کربلا اندر بلیندے سچ کھڑی گئے آں۔ ظلم دے کربلا اندر بلیندے سچ کھڑی گئے آں۔ اسی مالک زمانے چوں گلیندے سچ کھڑی گئے آں۔ اسی مالک زمانے چوں گلیندے سچ کھڑی گئے آں۔ نعرے آلیا، اثر لہو دی ملاوٹ دا یزیدی سوچ نہیں پرتی۔ اثر لہو دی ملاوٹ دا یزیدی سوچ نہیں پرتی۔ اثر لہو دی ملاوٹ دا یزیدی سوچ نہیں پرتی۔ بندیاں دے دماغاں وچ گھلیندے سچ کھڑی گئے آں۔ مہربانی سر۔